اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔ جی استاد جی۔ کیا حال ہے؟ الحمدللہ۔ کدن آیا توں؟ او میں ہن آیا ہوں۔ سردار صاحب، ہن ہی آیا۔ گھوڑے منہ والیا۔ ایہہ دس، مجھاں نوں پانی پونی پلایا ای؟ آ جی، اک مجھ پانی پیتا تے دوئیاں مینوں آکھیا، جا ٹھہر کے پیساں۔ موبائل تے لگا رہندا ہے، کم کوئی نہیں کریندا۔ نہیں، موبائل نہیں۔ استاد جی، سردار صاحب، سلام دیو نا۔ ایدھر ویکھو، پتہ نہیں۔ آہا، کیا بات ہے۔ کیہڑیاں سوہنیاں سوہنیاں سوہنیاں۔ مر منشی۔ جی۔ واہ، کدی نہ ہی لیا کر۔ سردار صاحب، تسی کدی نہاتے ہو؟ پراں منہ کر، کر۔ راتی بوہ والے پلے ستے ہو گھر؟ اچھا، ایہہ کر۔ جی، سردار۔ پھوڑا چا، جی۔ تے پھوڑا مار، تے اس توں بعد کوئی وپاری بلا اچھے جائے۔ اج اساں فارم وچ بیٹھے ہاں، اسی ایہہ مال کوئی ویچنا ہی ویچنا ہے۔ اگوں ساڈے چھوٹے بھتریے دی شادی ہے۔ شادی ہے؟ آہو، فیر تینوں کپڑے لے کے دیواں گا۔ اچھا، شادی ہے؟ آہو۔ بندے پرنیندے۔ سلطان پروکا جاننا ہے؟ یا سلطان پروکا۔ ہاں، اوہنوں فون کر۔ وپاری نوں؟ وپاری نوں۔ اوہنوں فون وگا۔ اوہنوں فون وگا۔ ہاں، گل نہیں کر۔ خان ہوری فارم وچ ہن۔ اچھا، جلدی اپڑ۔ سردار صاحب، مٹھے بولے کرو، میں کوئی ڈولا نہیں۔ او لعنتیا۔ میں تینوں اگلے دن وی آکھیا ہا کہ میرے بھتریجے دی شادی ہے۔ جی ہاں۔ تیکوں میں کپڑے گھن دیساں۔ جی ہاں۔ توں ہن جس ٹائم گھر ویسیں نا، جی ہاں۔ اتھوں جا کے اپنی پوری فیملی دے ناں لکھ کے لے آسیں۔ تینوں میں تیرے بچیاں دے وی کپڑے لے کے دیساں۔ ٹھیک ہے، میرے بھتریجے دی نت نت شادی کائے نہیں ہونی۔ سردار صاحب، میری گل سن۔ ہاں۔ ساری زندگی لنڈے دے پاونے۔ اگے ہی پائے تے ہن ہی پاونے، او نہیں، نہیں۔ لنڈے ہی گزر گئے۔ جیہڑی میرے بھتریجے دی شادی ہوسی، تیرے وی آئی پی کپڑے ہوسن اور تیرے گھر دیاں دے وی آئی پی ہوسن۔ سردار صاحب۔ کیونکہ توں ساڈے سر دا نوکر ہیں۔ حیاتیاں، حیاتیاں۔ سردار صاحب، ایہو بس۔ ایہہ چلا وی لینا ہے، ایہہ چائی کھڑا ہے۔ سردار صاحب، تہاڈے ترے رینٹی موئے ہویا تیرے۔ اچھا، سلطان نوں فون کر میرا بیٹا، سلطان نوں فون کر۔ تینوں سلوٹ ماراں؟ سلطان نوں فون کر۔ سلطان نوں۔ ہاں، انہاں آکھ مال نیکاں ویچنا، جلدی آ۔ اچھا، سردار صاحب۔ سردار صاحب، فون رلائیندا پیا۔ لاؤ، لاؤ۔ وپاری پروکے دا۔ ٹھیک۔ ہیلو۔ او کتھے چاچا؟ توں کوئی مجھاں مجھاں ویچنیاں نیں تے جلدی جلدی آون دی کر۔ یامے والے تے؟ اوئے آ جا یار، آ جا۔ جلدی کر، میرا سردار صاحب ہونا موشاں تے بیٹھے نیں۔ جلدی کر۔ السلام علیکم۔ ٹھیک ہے۔ جی، میں کوئی مال ویچنا ہے تے او وپاری آندا پیا، او مال دیکھ کے نا تے فیر میں دفتر چکر لینا جی۔ جی، جی۔ جی، جی، انہاں نوں بٹھاؤ، میں آ رہیا ہاں۔ جی سر، مہربانی سر۔ سردار صاحب، فون وگایا، آون والے وپاری اپڑن والے۔ اچھا۔ کافی ٹائم ہو گیا فون وگائے نوں۔ ٹھیک۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ نواب صاحب، نواب صاحب، کیا حال ہے؟ جناب، جناب، جناب۔ اوئے، آپ کتھے ہو؟ اور چاچا سلطان ٹھیک ہے؟ خیر، خیر، ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے یار؟ الحمدللہ، شکر ہے۔ اور نواب صاحب؟ الحمدللہ۔ اے نہ ہلے اتنے توں۔ میں سردار صاحب فون کیتا سو، تہانوں پتہ ہے۔ تھپی پا کے کیوں ملے ہیں؟ بیلی آسے نا مکھیاں لا دے۔ تینوں کوئی نہیں پتہ، منشی بیٹھا ہے۔ میں نیک چھڑا بیٹھا، میں کی کر رہا منشی؟ ہاں، نواب صاحب، حکم کرو۔ او، اک منٹ چپ کرو، ہر کیا۔ اگر میں بیٹھا ہاں تو ملنا نہیں کسے نوں۔ اچھا۔ سلام دینا صرف۔ میں کوئی رول تینوں نہیں پتہ کہ میرے ساری ودی ہے۔ میرے ساری ودی ہے۔ کرونا دیا، میرے ساری ودی ہے۔ ایہہ ویکھے۔ موبائل میں رکھ۔ اندر پچھے ہٹا کے سودا دے کے دینا ہی تھا۔ میرے نیڑے نہ آوے۔ ہن پچھے کر۔ پچھا وگ ول جمبر۔ توں مینوں نہیں جاندا۔ میں سردار صاحب ہوراں دا ایہہ بندوق آئی ہے انگلینڈ چوں۔ اچھا، منشی صاحب، سانوں منگوایا ہے تے سانوں ہن حکم کرو منشی صاحب۔ اوئے، میں مجھیں ویچنیاں نیں اوئے۔ مجھیں؟ میں نہیں ویچنیاں، سردار صاحب ہوراں ویچنیاں۔ اچھا۔ سردار صاحب۔ ایہہ چیک کرو، جیہڑی ایہہ کھلوتی ہے تے ایہہ دونوں اسی ویچنیاں نیں۔ اچھا، میں اچھا، میں اسی نے دو مجھیں ویچنیاں۔ ایہہ دو مجھیں ویچنیاں۔ دونوں ویچنیاں نیں۔ اچھا، ٹھیک ہے جی۔ آ چیک کراواں؟ ٹوکڑا ہے کہ بنا ہے نا، سوئیوں یار، کے ماؤ۔ چلو جی، منشی صاحب، دکھاؤ، سیٹھ صاحب آؤ۔ آؤ۔ ٹھیک ٹھاک۔ آ مجھ ویہندا پیا۔ ویہندا پیا۔ اے مجھ جے۔ جی ہاں۔ پورا مار رہے نا، گھوڑیا موت، توں گھوڑیا۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ مجھ رہی نا۔ اچھا۔ اے اورا، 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 اے اورا، دو، دو، دو۔ او مینوں تاں چنگا شنگا تے۔ اے یار پچھے۔ چیک کرن دیو۔ آ ڈیوٹی ویکھ لئی مجھی۔ ویندے۔ سردار صاحب، مجھ جی۔ اچھا، ویکھ لئیے۔ ایہہ مجھاں ویکھ لیں جی۔ کنے پیسیاں دیاں نیں جی؟ ایہہ جی، مجھاں جی، جیہڑی آ منگو، کتنے لینے نیں، گل کرو ساڈے نال۔ جیہڑی ایہہ کھلوتی اے، جی ہاں۔ ایہہ ہے 1.5 لکھ روپے دی۔ ٹھیک ہے جی۔ آ منشی، سگریٹ کتھے جی؟ آ سردار صاحب، اگوں ہٹ پراں۔ سردار صاحب، سگریٹ پی ماہیا۔ ہائے۔ او پی ماہیا، پی ماہیا۔ لائٹر۔ آ سردار صاحب، لائٹر۔ اے سیٹھ صاحب، ایہہ پُر ہے نہیں، پُر۔ چٹیاں رڑیاں کرنیاں، چٹیاں اپنیاں رڑیاں کرنیاں، ٹھیک ہے۔ ہاں۔ سگریٹ سدھی لا۔ ایتھے او بندے بیٹھے نیں، اتھاں پہنچے۔ ایہہ سارا گھر دا۔ سردار صاحب، گل ہے بھئی، انہاں دا کوئی فائنل ریٹ دسو سانوں۔ بس ہم کتوں ہور دیواں کو لئیے، جیہڑا مال بندا جے نصیباں تے مکا لئیے۔ او راوے چوچی۔ منشی میرے نال گل کر لو، اگر سمجھ وچ آندی ہے تاں۔ منشی نوں دس دتا۔ انگلش وچ آکھیا ہے۔ سردار صاحب ہوراں آکھیا 1.5 لکھ روپیہ، 1.5 لکھ توں 1 روپیہ گھٹ کوئی نہیں۔ اچھا، بس سانوں صلاح۔ صلاح کر لو، کر لو، بابا جو کر لو صلاح۔ آ پتریرو۔ ہاں۔ گل ہے بھئی ماہر بیٹھے نیں آئی پُر۔ پُر بیٹھے نیں، پُر۔ پہنچے بیٹھے۔ انہاں رڑیاں کڈھنیاں گھر دیاں۔ تے گل ہے بھئی انہاں نوں مول ونجے، پچھلا گھاٹا پورا ہووے سی۔ ہووے سی، ہووے سی۔ ہاں؟ انہاں نوں جیہڑے پٹھیاں سگریٹاں لاونیاں تے ویکھن پئے ماحول انہاں دے تے تیور انہاں دے ہور ہوئے ہوئے۔ ہاں؟ مسے بیٹھے نیں، انہاں نوں چیتے جا تے کوئی نہیں، بس بیٹھے کیتے۔ پیسے چک کے دساں۔ روپیہ انہاں نوں دسو 25-25 ہزار۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے بھائی۔ سردار صاحب، اسی گل لئیے کر۔ جی ہاں۔ تے روپیہ تہانوں 25-25 ہزار دوہاں دا، پورا 50 ہزار روپیے تے روپیہ رکھ کے۔ میری گل سنو۔ ہاں۔ میں اگر سگریٹ غلط لا وی بیٹھا۔ اچھا۔ منشی، نہ تھوڑا پچھے کر، گل کریں۔ تھوڑا پچھے کر، گل کریں۔ پریڑے، پریڑے تھوڑے، ایتھے پریڑے کھلو، اے پریڑے، پریڑے۔ اچھا، گل ہوندی پئی۔ میں پٹھی سگریٹ لا بیٹھا تے ایڈا غلطی میں کوئی نہیں کر بیٹھا، لیکن میں تہانوں سردار صاحب، میں غلط نہیں ہوا دا، مینوں بھگی ماچھی دی قسم ہے یار۔ او جیہڑی آئی ودی، اوہنوں کیا آہندے؟ کرولا۔ نہیں، نہیں۔ او ہور سدیندے۔ کرولا بیماری۔ او یار، آئی ودی، نویں نویں آئی جیہڑی۔ او کرونا۔